مجاہد منصور ملنگی نے آکھیا کہ میں پنجابی ہاں، میں جھنگوچی ہاں، میں سرائیکی نہیں ہاں۔ اس دے خلاف بہت سارے لوک پراپوگنڈا کر رہے نیں کہ سرائیکی وسیب وچ وڑ کے وکھاوے تے اساں ایہنوں ایہہ کرنا ہے، اوہ کرنا ہے۔ اس توں پہلے نا، ایہہ اک واجد بغدادی دا بیان سنو تے مڑ اگاں گل نوں ٹوردے آں جی۔ مظہر راہی صاحب۔ اگر میں نمبر دوں گا تو میں اس کو 2 نمبر دوں گا۔ کیوں؟ وہ تو سدھو موسے والا ہے پاکستان کا۔ مطلب، اس کا وہ جو انگ ہے وہ پنجابی میں، میں نے سرائیکیوں کو نمبر دیے۔ اچھا، پنجابیوں کو آپ 2 نمبر دیں گے؟ اچھا، پھر میں کوئی اور پنجابی بھی پوچھ لیتی ہوں آپ سے۔ اکرم راہی صاحب۔ یار، آپ ان کا نہ پوچھیں، آپ ہمارے سرائیکیوں کا پوچھیں، پنجابیوں کا پوچھیں بھی نا۔ تساں سن لیا بیان اس واجد بغدادی دا، جس دے وچ پنجابی دے خلاف اتنی نفرت بھری ہوئی ہے کہ اوہ پیا آہندا ہے کہ میرے نال پنجابی دے گلوکار دی گل ہی نہ کرو، نہ میں اس دی ریٹنگ کرنی ہے۔ دوئے پاسے جیہڑا مٹی نال جڑیا ہویا بندہ ہے مجاہد منصور ملنگی، اس تے باقاعدہ اک ویڈیو بعد وچ بنائیساں۔ اک دھرتی واسی ہے، عام جیہا سادہ بندہ ہے، سچ بولن والا ہے، اوہنوں اس چیز دا فرق ہی نہیں پوندا کہ کون کی ہے۔ اس دا جو اندر دی آواز ہے، اس بولی ہے، تے 1 منٹ تھوڑا جیہا اوہ وی سن لوے جی۔ پنجابی یا سرائیکی یا پھر جھنگ میں جو بولی جاتی ہے زبان، دل کے زیادہ قریب کون سی ہے؟ میری اپنی وستی دی میری زبان جیہڑی میں بولیندا بیٹھا۔ کے اس نوں کے آہدے ہو تسی؟ پنجابی۔ پنجابی آہدے ہو۔ اور اس نوں جھنگوچی آہدے۔ جھنگوچی۔ ہاں، جھنگ دی زبان۔ جھنگوچی، اوکے۔ جیویں تہاڈی میانوالی دی زبان۔ سرائیکی ہے جی۔ محفل یا سٹیج؟ نہ، نہ، نہ۔ سائیں، تہانوں دوواں گلوکاراں دی تسی گل بات سن لئی ہے، تہانوں پتہ لگ گیا ہوسی کہ ایہہ دوواں گلوکاراں دے وچوں اندروں کون بول رہیا ہے۔ مجاہد منصور ملنگی نے کسے نوں بھیڑیا نہیں آکھیا، اس دا اپنا وجود وکھایا ہے کہ میں پنجابی ہاں، مینوں تاں سرائیکی نہ آکھو۔ جدوں کہ واجد بغدادی نے، جیہڑا خانیوال دا رہن والا، خانیوال دے کوئی بندہ مینوں دس دیوے کوئی سرائیکی چ ہوندا، خانیوال ہے وی پنجابی چ، اور جیہڑی بغدادی زبان بولدا پیا، جیہڑی میں بولدا پیا، اوہدے وچ فرق کی ہے؟ اوہ تاں ہے ہی پنجابی۔ لیکن اس دے باوجود کسے پنجابی وڈے دانشور نے فتویٰ نہیں لایا کہ ذرا پنجاب وچ آ کے وکھا، کیونکہ بیٹھا ہی پنجاب وچ ہے۔ اور دوسرے نمبر تے فنکار، اوہدی اپنی گھر دی زبان تے کوئی ہوندی ہے نا، اک زبان اوہ جیہڑی گھر بولدا ہے، اوہ تاں اوہدی زبان ہور ہوندی ہے، تے ویسے فنکار ساریاں دا ساجھا ہوندا ہے۔ منصور ملنگی نے پنجابی وی گائی، سرائیکی بیلٹ وچ وی گایا، اس پشتو وی گائی، اس سندھی وی گائی ہے، اس جا کے ہندکو، اس لہجے وچ، اس اوتھے گایا ہے، پوٹھوہار وچ گایا ہے، ماجھے وچ جا کے گایا ہے۔ اس دا مطلب ایہہ نہیں ہے کہ اگر اوہ پشتو گایا تو پشتو بن گیا۔ اوہدے گھر دی زبان پنجابی ہے اور اوہ پنجابی ہی رہسی۔ ماں تبدیل نہیں ہوندی۔ پتر جیہڑے ملکاں جا کے سیر کر کے آ جاوے، ماں پیو اوہو ہی رہندا ہے تے اوہدی دھرتی اوہو ہی رہندی۔ اس تے کاوڑ کرن والی کیہڑی گل ہے حضور؟ تہاڈیاں پتہ نہیں کیہڑی کیہڑی گلاں تسی ہن کر رہے ہو۔